السلام علیکم جی۔ مغل دور دے شہنشاہ جہانگیر، جیہدا ناں شہزادہ شیخو سی، اوہنوں تقریباً ہندوستان تے 22 سال حکومت کیتی۔ پنجاب دے مشہور شہر شیخوپورہ دا ناں وی اوسے دے ناں تے رکھیا گیا تے 1990 دے وچ شیخوپورہ دی اک تحصیل، جیہدا پرانا ناں منڈی ڈھابا سنگھ سی، اوہدا ناں بدل کے شہید صفدر الحق ڈوگر دے ناں تے اوہدا ناں صفدر آباد کر دتا۔ ایسے طرح جدوں بینظیر دی حکومت آئی تے بینظیر دی حکومت نے پاکستان دیاں اینیاں خدمات کیتیاں کہ پاکستان ترقی کردا کردا ایڈا بہترین ملک بن گیا بئی ادھی دنیا نے قرضہ لے کے آپدا بوتا ڈھکیا۔ جدوں پیسے حد توں زیادہ ہو گئے تے فیر سوئس بینکاں دے وچ رکھنے شروع کر دتے تے پاکستان نے اودوں دنیا دے وچ جائیداداں وی بے شمار خریدیاں۔ ایہدے صلے چ سندھ دے اک شہر نواب شاہ دا ناں بینظیر آباد رکھ دتا۔ تے ایسے طرح جدوں دی ساڈے پنجاب دے وچ محترمہ مریم نواز دی حکومت آئی اے، تاں چھوٹے چھوٹے پراجیکٹاں دا ناں مریم نواز دے ناں تے رکھیا جا رہیا، جیہدے وچوں خاص طور تے جیہڑے پنجاب دے دیہی ہسپتال آ، اوتھے جدوں وی جاؤ، اوتھے باہر بورڈ لگیا وا، مریم نواز کلینک۔ ایہدا اک بڑا خوبصورت جیہا حل آ کہ جدوں نویں گورنمنٹ آئے گی نا، تے ایہدے ناں بدل کے فیر پرانے کر دتے جان گے۔ لیکن اک ایسا حل میرے کول موجود آ، آپشن آ کہ اگر اوہدے تے عمل کر لیا جاوے نا، تے جد تک پاکستان رہے گا، جد تک انشاءاللہ تعالیٰ بفضل خدا مریم نواز شریف دا نام وی رہے گا، تے اک وچ زبردست ہور پلس پوائنٹ we ملے گا ایہناں نوں کہ صفدر آباد چونکہ شیخوپورے دی تحصیل آ، تے شیخوپورہ پہلاں اک شہزادے دے ناں تے سی، ہن ایہدا ناں شہزادی دے ناں تے مریم آباد رکھ دتا جاوے۔ کولے صفدر آباد ہووے تحصیل، ضلع مریم آباد ہووے، فیر جد تک پاکستان رہوے تے فیر ایہہ جڑے رہن جیویں ٹچ بٹناں دی جوڑی۔